من قبل ان یاتی احدکم الموت، اس تو پہلے کہ تواڈے چوں کسے ایک نو موت آ جائے۔ پھر وہ کہے اے میرے رب مینوں تھوڑا ٹائم مہلت دے دے، فَأَصَّدَّقَ میں تیرے رستے اندر اپنا مال صدقہ کر لاں اور میں نیکوکاراں چوں شامل ہو جاؤں۔ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا، اور ہرگز اللہ تعالیٰ کسے جان نو مہلت نہیں دیندے جدوں دی اجل دا وقت آ جائے۔ ہم قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک لہ دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام المرسلین، امام المجاہدین، سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ حضرات ذی وقار معزز بزرگوں، نوجوان بھائیوں، قابل قدر معززات اسلامی ماؤں اور بہنوں، آج رمضان المبارک دا تیسرا جمعہ اللہ دی توفیق نال جاری و ساری ہے، اور اللہ دی رحمت دے نال اسی جمعہ ادا کرن واسطے اللہ دی دتی ہوئی توفیق نال او دے گھر اندر موجود ہے۔ اے اول وقت تے آنا اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرما کے میری اور تہاڈی نجات دا ذریعہ بنائے۔ رمضان المبارک نیکیاں دی سیل والا مہینہ ہے۔ جس طرح کوئی دکان والا، کوئی شاپنگ مال والا چیزاں دی آفر لگاندا ہے، سیل لگاندا ہے کہ جناب فلاں چیز تے اسیں اینے پرسنٹ ڈسکاؤنٹ دے رہے ہیں، چیز سستی ملے گی، لوگ جلد تو جلد جا کے حاصل کر دینے، کیوں چیز سستی ہو گئی ہے، سیل لگ گئی ہے۔ اسی طرح اللہ پاک نے رمضان دے مہینے اندر نیکیاں دی سیل لگا دیتی ہے۔ فرمایا ایک نیکی کرو میں 700 گنا تک دا ثواب عطا فرماواں گا۔ اے رب ذوالجلال والاکرام دی رحمت دا مہینہ بھی ہے، بخشش دا مہینہ بھی ہے، اور نبی پاک امام الانبیاء جناب محمد، ذرا محبت نال درود آقا دے پڑھیا کرو، جناب محمد۔ درود پڑھن نال نقصان کوئی نہیں، کوئی خرچہ نہیں، کوئی علامہ نہیں، درود پڑھیے اللہ پاک اجر کثیر عطا فرما دینے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد اللہ دے گھر اندر آؤندے ہو، پریشانیاں نو پیچھے رکھ کے آیا کرو، سوچاں نو پیچھے رکھ کے آیا کرو۔ اللہ دے گھر اندر اللہ دا ذکر سن کے جے سکون نہیں ملنا تے پھر کیڑی چیز تو سکون ملنا ہے اور کس جگہ تو سکون ملنا ہے۔ مومن تے مچھلی دی مانند جویں مچھلی نو پانی چ سکون ملدا ہے، مومن نو اللہ دے گھر مسجد اندر انج سکون ملدا ہے۔ تے منافق دی مثال ایویں ہے کہ جویں پرندہ پنجرے چ قید ہو جاندا ہے نا، منافق دا ایویں دل نہیں لگدا مسجد دے اندر۔ تو اسی اللہ دی توفیق نال مومن ہاں، سانو رب دے گھر اندر سکون ملدا ہے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس لے مسجداں دے اندر جاؤ نا، یہ سمجھو اللہ دے باغات نے، باغیچے نے، چار لیا کرو، کھا پی لیا کرو۔ اللہ دے نبی ایتھوں کی کھانا پینا ہے؟ فرمایا سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، واللہ اکبر۔ یہ جنت دے میوے نے
یہ چر لیا کرو، کھا لیا کرو اللہ دے گھراں دے اندر آ کے۔ حضرات ذی وقار نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم رمضان اندر آقا قرآن دی بھی کثرت دے نال تلاوت کر دے، جبریل نو قرآن سارا ہی آقا سنان دے، جبریل میرے پیغمبر نو سنان دے۔ اسی طرح نبی پاک علیہ السلام رات کی عبادت بھی کریا کر دے، اور نبی پاک علیہ السلام رمضان دے مہینے اندر سخاوت بھی کریا کر دے، مال زیادہ تو زیادہ اللہ دے رستے اندر خرچ کر دے رمضان دے مہینے اندر۔ اور نبی پاک علیہ السلام دے بارے ہوندہ ہے تیز آندھی دے نالوں بھی زیادہ اللہ دے پیغمبر صدقہ کر دے۔ آئیے ذرا قرآن پاک چو اپنی بات دا آغاز کریے۔ آواز ہوندی ہے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت جو ارشاد فرما دیو، فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ۔ فرمایا اس وقت آن تو پہلے پہلے اللہ دے رستے چ خرچ کر لو۔ انفقوا واحد دا صیغہ نہیں، تثنیہ دا نہیں، بلکہ جمع دا صیغہ ہے۔ انفقو غریبو تسی بھی خرچ کرو، امیرو تسی بھی اللہ دے رستے اندر خرچ کرو، سارے دے سارے خرچ کرو۔ اللہ سونیا خرچ کدے جو کرنا ہے؟ فرمایا ما مما رزقناکم، جیڑا رزق اساں تانوں عطا کیتا ہے۔ سبحان اللہ۔ فرمایا اندے چ اللہ دے رستے چ خرچ کریا کرو۔ موت دے آن تو پہلے پہلے قرآن نے ایک بندے دا ذکر کیتا ہے، فرمایا اس بندے دی طرح نہ بن جانا جس بندے تے موت دا پیغام آ جاندا ہے، موت دا سنیا آ جاندا ہے۔ اس ویلے بندہ آندا ہے ربی لولا اخرتنی الی اجل قریب، اللہ سونیا میں نو تھوڑا جا ٹائم دے دے، تھوڑی جی مہلت دے دے۔ بندیا نمازاں پڑھنا چاہنا ہے، نہیں اللہ بندیا روزے رکھنا چاہنا ہے، نہیں اللہ حج عمرے تے جانا چاہنا ہے، نہیں اللہ کرنا کی چاہنا ہے۔ سنو قرآن دے الفاظ فَأَصَّدَّقَ اللہ میں نو مہلت دے دے، میں تیرے رستے اندر مال صدقہ کرنا چاہنا۔ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ اللہ میں پھر نیکاں دے وچ شامل ہونا چاہنا۔ حضرات جس لئے موت دا پیغام آ جاندا ہے، اللہ فرماندے نے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا، اللہ اس ویلے پھر کسی نو مہلت نہیں دیندے، ایک لمحے دی تخیر نہیں ہو سکدی، ایک لمحے دی تقدیم نہیں ہو سکدی، نہ وعدہ ہو سکدا نہ گھاٹا ہو سکدا۔ قرآن دا ایک دوسرا مقام ہے، اللہ پاک ہوتے بھی ایویں دی گل کر رہے ہیں۔ قرآن دا پارا تیسرا ہے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ، اللہ نے اتھے ایماندارانو مخاطب کیتا ہے یا ایوہ الذین آمنوا، اے ایمان دا دعویٰ کرنے والو انفقوا مما رزقناکم، اس دن تو پہلے خرچ کر لو جس دن اللہ فرماندے نے کوئی تجارت کاروبار کم نہیں آئے گا۔ ان یاتی یوم لا بیع فیہ ولا خلۃ ولا شفاعۃ، اللہ فرماندے نے اس دن مال کم نہیں آنا، اس دن کوئی تجارت کم نہیں ہونی، اس دن کوئی سفارش کسے دے کم نہیں آئے گی۔ بندے آوتے بچنا تے اپنے عمال دے سر دے بچنا، یعنی قیامت دے دن تو پہلے خرچ کر لو۔ اور میرے آقا جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک بندہ آیا ہے، ایک سائل آیا سوال کردہ آگے کہن لگا جی اللہ دے نبی میں بڑا ضرورت مندہ سونیا میں بڑا غریب ہوں میں بڑا ضرورت مندہ اللہ دے پیغمبر میرے نال کچھ تعاون فرما دیو تے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگوں کائنات دا نبی دولتاں نال پیار نہیں سی کردا میرے پیغمبر دے کول ہے ہی کچھ نہیں ہے اللہ رب نے آکھیا سی جے تو آکھے سونیا میں احد پہاڑ نو سونے دا بنا سکنا وا پر میرے آقا نے دعا فرمائی سی اللہم احینی مسکینا وامیتنی مسکینا واحشر لی مسکینا واحشر لی فی زمرۃ المساکین آقا فرماندے نے اللہ میں نو جب تک زندہ رکھے مسکین بنا کے رکھے اللہ موت آوے مسکینی دی حالت اندر آنی چاہیے عرشاں دے عمال کا جدوں کل قیامت نو میں نو اٹھائیں گا اللہ مسکیناں دی صف وچوں اٹھا دینی اما عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ دے نبی تسی یہ دعا کیوں کر دیو تے میرے آقا فرماندے نے انہم یدخلون الجنت قبل اغنیائہم 40 سنتن ایسا میں دعا تا مانگنا اے مسکین لوگ جڑے نے مالداراں نالوں 40 سال پہلے اللہ دے جنت وچ چلے جان گے 40 سال انہاں ماڑیاں نے پہلو جنت وچ ٹر جانا ہے میں تاں مسکین دیاں دعاواں مسکین بنن دیاں دعاواں کرنا میرے آقا کول ایک سائل آیا ہے آکے آندا ضرورت مند اللہ دے پیغمبر میرے آقا فرماندے نے اے پیارے بلال کو رضی اللہ تعالی بلال میرے آقا دا خادم بھی ہے تے میرے پیغمبر دا خزانچی بلال ہے سبحان اللہ نبی دا خزانچی بلال ہے عظمتہ لے گیا شانہ لے گیا بلال اللہ اکبر اللہ چیڑیاں اوتھے رہن والے انو نہ مل سکیاں اللہ نے او شانہ دوروں آن والے کالے رنگ دے بلال نو عطا کر دیتیاں نے میرے آقا دا خزانچی ہے آندے نے اللہ دے نبی اج تے کول کچھ نہیں ہے خزانے وچ کوئی شے موجود نہیں ہے تے میرے آقا فرماندے نے اون والے سائل گل سن لے اللہ نبی پاک بھی کہہ سکدے سی یار جا چلا جا اگوں مال آئے گا میں پھر تینوں دے دیاں گا جی میں ساڈے پتہ لگے نا فلانا بندہ راشن تقسیم کر دے کوئی ماڑا بندہ لیٹ چلا جائے تے آندا جناب ہن تے میں ونڈ دیتا ہے ہن تے مال ختم ہو گیا ہے ہن تے اگلے سال ہی دے سکنا ہن تے جناب مہینے بعد ہی مل سکدا ہے میرے آقا فرماندے رہے ایتھے ہی بیٹھ جا سونیا گل سن لے جی اللہ دے پیغمبر فرمایا ہونا بازار ویندا پیا ہے اس بازار وچ چلا جا او فلانے دکاندار کول جا کے میں محمد دا نام لے کے ادار سامان لے لے جدو محمد نو اللہ پیسے دے گا تے محمد اپنا قرضہ بھی اتار دے گا میرے نبی نے قرض اٹھا کے تے ماڑے غریب بندے دی مدد کر دیتی ہے ایک قافلہ آیا جگاں دے پیر دی مسجد دے اندر اے جسم تو اے بے لباس نے کٹے پھٹے لباس پہنے ہوئے نے بھوکاں دے ستائے قافلے دے لوگ آ گئے نے اللہ دے پیغمبر اسی بڑے پریشان ساڈے کول کھان نو کچھ نہیں پین نو پہنن نو کچھ نہیں ہے اللہ دے پیغمبر نے صحابہ وچ اعلان فرما دیتا ہے اے میرے صحابیو آ تواڈے ضرورت مند محتاج بھائی آئے نے تے انہاں دی جا کے مدد کرو صحابہ کسے نے گھروں جا کے کپڑے لے اوندے نے حضرات کوئی پیسے لے کے آ رہا ہے کوئی کھجوراں لے کے آ رہے ہیں صحابت صحابہ نبی دے یاراں دی سخاوت نوٹ کر لے حتیٰ کہ حدیث وچ لکھیا ہے میرے
نبی دے یاراں نے اینا مال لے آندا ہے، ایک ڈھیر کپڑیاں دا لگ گیا ہے تے ایک بڑا وڈا ڈھیر اناج دا مسجد وچ جمع ہو گیا ہے۔ میرے نبی نے کپڑے بھی دے دیتے، کھان پین دا راشن بھی دے دیتا ہے، تے اللہ دے پیغمبر علیہ السلام دا چہرہ مسکرا پہ ہے۔ نبی حالت ویکھ کے پریشان سی، انہاں دی کفیت نبی کولو ویکھی نہیں سی جا رہی۔ صحابہ نے دل کھول کے سخاوتاں کیتیاں نے، محبوب کائنات مسکران لگ پینے، وارشاں دے مالکا تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کیسے یار عطا فرمائے نے جڑے میرے کے اشارے تے اپنا مال قربان کر دیندے نے۔ حضرات تبوک دا موقع میرے نبی نے اعلان فرما دیتا ہے، حضرت عمر فرماندے نے میرے گھر اندر بڑیاں فراخیاں نے، مال دولت ہے وے، میں گھر گیا مال گھر دا دو حصیاں چ ونڈ لیا۔ حضرات کہنوں تے بڑی آسان جی گل ہے، گھر دا ادھا مال سدھی جناب فاروق لے کے آ گئے انہیں، ادھا گھر چھڑ کے آ گئے انہیں، تے سمجھن ڈے نے اج میں نمبر لے جانا ہے، اج میں ساریاں تو اگے نکل جانا ہے۔ تے اللہ دے پیغمبر فرماندے نے اے عمر رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عمر ما اب کئی تالے اہلے کا یا عمر، عمر گھر والے واسطے کی چھڑ کے آئے ہیں؟ فرماندے نے اللہ دے نبی ادھا مال لے کے آ گیا تے ادھا گھر چھڑ کے آ گیا۔ تے سونیا صدیق نو بھی پوچھو گا، دل وچ سوچن ڈے نے اج میں ابو بکر تو نمبر لے جانا ہے۔ ابو بکر ہر واری اگے نکل جانا ہے۔ حضرات میرے آقا علیہ السلام دا یار غار بھی آ گیا ہے، صدیق نے بھی پنڈ سر تے رکھے ہوئے گے، لیا نبی دے قدمیں چ ڈھیر کر دیتی ہے۔ میرے آقا نے اے نہیں آکھیا لے کے کی آئے ہیں، بلکہ فرمایا ما اب کئیتا لے اہلے کا یا ابا بکر، ابو بکر گھر والیاں واسطے کی چھڑ کے آئے ہیں؟ تے صدیق نے جڑا جواب دیتا ہے آندے نے اب کئی تو لہم اللہ ورسولہ، سونیا گھر وچ میں اللہ تے او دے رسول دی محبت چھڑ کے آیا، باقی مال جنہ سی سونیا سارا ہی لے کے آ گیا واں۔ حضرات صدیق دے بچے بھی ہے سن، صدیق دی بیوی بھی ہے سی، آندے نے مورخین لکھ دے نے صدیق کر دیاں دیواراں تے ہاتھ مار رہنے کتے کوئی سوئی بھی ٹنگی نہ رہ جائے، جو کچھ ہے وے اج سارا محمد الرسول اللہ دے سامنے میں پیش کر دینے۔ اینو آندے نی ابو بکر صدیق یار غار وفادار غم گسار میرے نبی دا حبدار ابو بکر صدیق رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ نے عمر تو دے ادھا مال لے کے آئے ہیں۔ عمر آندے نے میں نو سمجھ آ گئی، اے عمر تو کدی بھی صدیق تو اگے لنگ سکدا؟ صدیق نو اللہ نے پہلا نمبر عطا فرمایا ہے۔ صدیق وفا اندر بھی اگے، جان نبی تو قربان کرن واسطے بھی اگے، صدیق مال دین واسطے بھی اگے۔ آئیے اللہ پاک دا قرآن سن دے جانا، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک دے قرآن دا چوتھا سپارہ اللہ فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون۔ پھر کہہ دیو، فرمایا تسی اونا چر نیکی دی اصل نو نہیں پہنچ سکدے، کامل نیکی حاصل نہیں کر سکدے، حتی تنفقوا مما تحبون، حتی کہ او چیز اللہ دے راج دیو جڑی توانو بڑی پیاری لگ دی ہے۔ ابو طلحہ
رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی کو قرآن سنے ہیں، قرآن دی ایک آیت سنی ہے تے پیچھا بیٹھے سی، اٹھ کے نبی پاک دے کول آ گئے۔ اللہ دے پیغمبر فرماندے نے ابو طلحہ کوئی گل کرنی آ، اتھوں اٹھ کے ایتھے آ گئے ہیں۔ جی اللہ دے نبی میں تواڈے نال ایک گل کرنا چاہنا، سونیا تساں آ ہنید پڑھ کے سنائیے۔ اللہ دے پیغمبر مدینے تو سامنے میرا ایک باغ ہے، منو بڑا پیارا ہے، بڑا سونا لگدا ہے، سب تو قیمتی میری پراپرٹی ہے، سونیا گواہ بن جاؤ میں باغ اللہ دے راہ وچ صدقہ کر دیتا ہے۔ سارا باغ ہی اللہ دے راج دے دیتا ہے۔ قرآن دی ایک آیت سن کے، ایک آیت سنی تے اپنا قیمتی باغ، کھجوراں دے بوٹے تے انگوراں دیاں بیلاں تے پانی دے چشمے سمیت نبی دے یار نے رب نو ہی دے چھڑے ہے۔ تے میرے آقا نے فرمایا سی نا، کون ہے جڑا اللہ نو قرض حسنہ دے گا؟ اللہ دے خزانے بڑے نے، رب نو قرضے دی لوڑ، بولو قرضے دی رب نو ضرورت کوئی ضرورت نہیں، پر رب آندے نے میں بندے ہو جنت تواڈے واسطے بنائیے، میں قرضہ لے کے تے اس جنت دا تانوں وارث بنانا چاہنا۔ من ذلذی یقرض اللہ قرضا حسنا فَيُضَاعِفَهُ لَهُ وَلَهُ أَجْرٌ کریم۔ اے بندے او کون ہے؟ من ذلذی، کون ہے او بندہ جڑا اللہ نو قرض دے وے، قرضاً حسناً اچھا قرض دے وے، فَيُضَاعِفَهُ لَهُ تے اللہ او دے اس مال نو دگنا کر کے انہوں واپس دین، وَلَهُ أَجْرٌ کریم تے نال اللہ انہوں عزت والا پیارا تے اچھا اجر بھی دین۔ میرے آقا دے صحابی ابو دہدہ رضی اللہ تعالی، نبی دے یاراں نے سخاوت کیتی ہے تے کرن دا حق ادا کر دیتا ہے۔ اللہ دے پیغمبر وعدہ کر دے ہو جے میں اللہ نو قرض حسنہ دیاں تے رب مینوں کی دے گا؟ فرمایا اللہ تینوں جنت دے اندر اس تو اچھا باغ عطا کر دے گا۔ فرمایا سونیا پھر باغ میں رب واسطے وقف کر دیتا ہے۔ اٹھے اپنے باغ دے مین دروازے تے پہنچے، آواز دیندے نے نی ام دہدہ میرے بچیاں نو لے کے آپ بھی آ جا، بچیاں نو بھی لے کے آ جا۔ تے باغ ایسا باغ ہے جدے اندر 400 بوٹے کھجوراں دے نے تے وچے چشمے نے تے وچے ابو دہدہ نے اپنی رہائش بنائی ہے۔ بڑے امیر لوگاں نے فارم ہاؤس بنائے ہوندے نے نا، وچ رہائش بھی رکھی ہوندی ہے۔ ابو دہدہ فرماندے نے نی ام دہدہ بچیاں نو لے کے باہر آ جا، میں باغ محمد رسول اللہ نو رب واسطے دے چھڑیا، ہن اسی اندے وچ رہنا بھی نہیں، استعمال بھی نہیں کرنا۔ اے ہے نبی دے یاراں دا جذبہ سخاوت، اور میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا اپنا دل بھی بڑا وسیع ہے۔ آقا وسیع القلب نے، وسیع الظرف نے، آمینہ دلال جناب محمد، پڑھ لو صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام بیٹھے نے، ایک عورت آئی ہے چادر بنا کے، اپنے ہاتھ نال چادر تیار کیتی ہے، بڑی سونی چادر بنائی سو تے لے کے جگاں دے پیر علیہ السلام دی خدمت حاضر ہو گئی ہے۔
اللہ دے پیغمبرہ میری طرفوں تانوں تحفہ ہے بولو آ میری طرف تانوں سونیا تحفہ تے چادر رکھ لو تے میرے آقا علیہ السلام نے چادر دا تحفہ قبول کر لیا پتہ لگیا کہ اپنے امام خطیب نو تحفہ دینا بھی صحابہ دی کوئی نہیں نہ دیا جے بھائی اگے کیڑا اللہ معاف کرے ہیں گل پہ کرنا آمینہ دے لال جناب محمد ساڑھی عوام ماشاءاللہ تو بڑی محبت کرنے والی ہوندی ہے اینی کافی ہے اللہ پاک رحمتاں برکتاں تانوں عطا فرما دے ازراہ تفنن خوش طبی واسطے گل کیتی ہے اے نہ سمجھا جائے کہ مولوی صاحب تحفہ لینا نہ بھائی آمینہ دے لال جناب محمد چلو کاری صاحب نو عید دے دے آجے کاری صاحب نو سوٹ دے دے آجے آمینہ دے لال جناب محمد اور بہتے بھی کنجوس نہ پڑھیا کرو اللہ دے بندے ہو عید دیا کرو اپنے امام نو جڑا تواڈے بچے پڑھاندا ہے تانوں نمازاں تراویحاں کو کھل کھلا کے عید دیا کرو کو سوٹ دیا کرو اللہ دے بندے ہو نال کو سوٹ دی سلائی بھی دیا کرو دیو گے نا انشاءاللہ ہیں محبت کریا کرو کاری صاحب ماشاءاللہ او پتہ نہیں بہاول پور کنی دور تو آئے نے اللہ پاک انہاں نو صحت ایمان والی لمبی عمر عطا فرمائے آمینہ دے لال نو چادر دا تحفہ دیتا ہے تے میرے مرشد علیہ السلام نے چادر زیب تن کر لئیے تے چادر بڑی پھپن لگ پئیے میں آنا چادر دی وجہ تو نبی نہیں پھپیا بلکہ نبی دی وجہ تو چادر پھپن لگ پئیے میرے نبی دے جڑا لڑ لگ گیا ہے اللہ نے خوبصورتیاں دا مقدر بنا دیتیاں نے آمینہ دے لال نے چادر سے بے تن فرما لئیے تے چادر بڑی پھب رہی ہے تے مصطفیٰ بیٹھے نے تے ایک بندہ ایک صحابی کہن لگا اللہ دے پیغمبر چادر بڑی سونی لگن رہی ہے سنو کن لا کے عورت ایک آئی تحفے دے پاروں ایک چادر لے آئی لے آ کے تے میرے نبی نو پھڑائی نبی سونے چادر زیب تن فرمائی مرید ایک بیٹھا ہویا سی اگے لگے کہن چادر کنی سونی لگے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اس ویل سونے نے چادر اتاری مرید اپنے دی نظر چا گساری ذرا مسکرائے تے بات سنائی تینوں چنگی لگ دی تے تو لے جا پائی میرے آقا علیہ السلام فرماندے نے یار جے چادر تینوں پسند آ گئی ہے چادر تینوں سونی لگ رہی ہے تے تا چادر تو لے جا یہ چادر میرے نبی نے اتاری تے صحابی نو دے دیتی آقا علیہ السلام مجلس ختم ہوئی صحابہ کہن لگ پہ یار تینوں ایویں نہیں سی کرنا چاہیے تو نبی پاک نو ایڈی سونی چادر لگن دے سی لے لئیے نبی پاک نے تینوں انکار نہیں کیتا تے چادر لین والا کوئی غریب نہیں کوئی ماڑا نہیں کوئی عام بندہ نہیں بلکہ مدینے دا ٹاپ بزنس مین عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یار چادران دا گھاٹا کد ہے میں تے چادر تاں لئیے جس لے دنیا تو جاواں گا اس چادر نے محمد رسول اللہ دا جسم چھویا آپ دے جسم نال مس ہوئیے ٹچ ہوئیے میں انو اپنا کفن بنانا چاہنا میں تاں چادر محمد رسول اللہ کو لو لئیے
मैनू चादरां दी थोड़ कोई नहीं, मैं ते आना इन्हें नबी दे जिस्म नू छूया, मैं इन्हू अपना कफन बना लांगा। सुबहान अल्लाह। इथों मेरे नबी दे दिल दी कुशादगी दा भी पता लगदा है। नबी करद लै लै के दिया करदे सहाबा नू, और जग्गां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा एक यार वफादार गुबदार गमगुसार सोना सहाबी अमीरुल मोमिनीन सैयदना उस्मान बिन अफ़्फ़ान को रज़ी अल्लाह ताला। जे सखावत दी गल होए ते उस्मान दा जिक्र ना होए, गल पूरी नहीं हो सकती। मदीने अंदर कहत पै गया, भुख पै गई मदीने अंदर, आटा दाना नहीं लभदा। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा ए जानिसार मुल्क शाम चो ऊंटां दी एक कतार उस्मान दी मदीने आ गई है। इन लदे ऊंट आए ने, सहाबा आंदे ने मदीने दियां गलियां च ऊंट चलदे सी, सानू इंज लगदा सी जिवें जमीन हिल रही है। ते ताजर अगों दी आए, कहंदे ने उस्मान असी तेरे कोलों गंदम खरीदांगे, साडे नाल सौदा कर ले, असी तैनू 10 गुना मुनाफा देंगे। उस्मान आंदे ने मैनू इस तो बहुता पिया मिलदा। सुबहान अल्लाह। फरमाया उस्मान 20 ले 30 ले, फरमाया इस तो भी बहुता मैनू मिलन दिया। उन्हें क्या उस्मान किन्ना को मिलदा ही पिया? फरमाया मैनू मुनाफा 70 गुना ज्यादा मिलन दिया है। उन्हें क्या मदीने च ताजरी को नहीं जेड़ा साडे नालों वध के तैनू मुनाफा दे देवे। फरमाया आओ फिर मैं तुहानू वखा देवां ओ ताजर जिंदे नाल उस्मान ने सौदा कीता। मदीने दे चौके जाके मेरे उस्मान ने ऐलान कीता है, ओ गरीबो ओ मदीने दे लोगो, आओ उस्मान दा गल्ला आ गया, बोरियां भर के दाने ले जाओ। उस्मान ने तिजारत रब नाल कर लई है, जाओ ले जाओ बोरियां भर के। ताजर विंदे ही रह गए उस्मान नो। उस्मान वाकई जिंदे नाल तू तिजारत कीती है, ओ रब ते एक दा 700 गुना भी अता कर सकदा है। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। जे जंगे तबूक ते इत्थे उस्मान ने मेरे आका ने ऐलान कीता, फरमाया जंग ते जाना उस्मान तामन दी जरूरत। मेरे नबी ने बाई नेम उस्मान को चंदा मंगया, और मेरे मुस्तफा ने गरीबा वास्ते भी मंगया, मस्जिद वास्ते भी मंगया, ते नबी ने जिहाद वास्ते भी चंदा मंगे। मेरे आका ने नाम लैके उस्मान दा, ते उस्मान फरमांदे ने अलैया मिअतु बईर, अल्लाह दे नबी मेरे जिम्मे 100 ऊंट, उन्हां दा सादो समान ओ भी उन्हां दे उत्ते। अल्लाह दे नबी ओ तैयार शुदा सवारी वास्ते 100 ऊंट, या रसूल अल्लाह कबूल फरमा लो। ते मेरे नबी फरमाते ने उस्मान आले और भी जरूरतां ने। ते जग्गां दे पीर नू फिर फरमाते ने अलैया मिअतु बईर, अल्लाह दे नबी 100 होर लिख लो। फिर मेरे आका फरमाते ने उस्मान ने लिखवाई जा रहे ने 500 600, इधरों ऊंट भी लिखवाए ने, उधरों घोड़े भी लिखवा दिते ने। ते मेरे नबी नू पता सी मेरा दमाद सैंदी पार्टी है, नबी दा जुआई भी है, दमाद भी है, ते मेरे मुस्तफा दा यार भी है, नबी दा सहाबी भी है। मेरे मुस्तफा फरमांदे ने उस्मान सवारियां दा काम हुण चल जाएगा। ते आका फरमांदे ने उस्मान नकदी दी भी जरूरत है,
حالا عثمان نے پہلو ہی بڑا کچھ دے لیا سی، اسی ایک باری دے کے آنے بس جی سال دا فکر لے گیا تے میرے عثمان فرماندے نے آکو رضی اللہ تعالی، بولو بولو رضی اللہ تعالی، اللہ عثمان جتھے لیٹے ہے قبر دے کروڑاں رحمتاں دی برکھا نازل فرما دے۔ عثمان دے اج بھی مدینے جب بینک اکاؤنٹ چل رہے نے، عثمان دے نام دے اج بھی بلدیہ دے بل آ رہے نے، عثمان دے اکاؤنٹ چو اج بھی پیسے لے کے مدینے دے غریباں چ ونڈے جا رہے نے۔ اوے عثمان نو گیا صدیاں ہو گئیاں نے پر عثمان دے کھاتے بند نہیں ہوئے، انج دا تاجر آسمان دی نیلی چھت نے نہیں ویکھیا تے زمین دے سینے تے دوجا انج دا تاجر نہیں آیا۔ آج بھی اکاؤنٹ چل رہے ہیں، عثمان کرے گا اللہ دے نبی اجازت ہوئے میں گھر تک ہو کے آیا، جا چلا جا تے عثمان نے جا کے نبی دی تھی نو آکھیا ہوئے گا ذرا کو درم و دینار تے پیک کرنا، میں تیرے بابا دی خدمت لے کے جانا چاہنا، لے کے آ گیا۔ اللہ دے پیغمبر نو لے آ کے پیش کیتے، نبی نے چولی جے درم و دینار پا لینے تے میرے نبی کدے سجے پاسے الٹ رہنے کدی کھبے پاسے پلٹن رہنے تے نبی دا چہرہ چمک رہا خوشی نال، مال ویکھ کے نہیں، نبی نو مال نال پیار نہیں ہے بلکہ میرے نبی دا سینہ کنا ٹھنڈا ہویا ہوئے گا۔ آقا فرمائی جا رہنے تے عثمان لکھوائی جا رہنے تے نال نبی پاک علیہ السلام ہے جو چولی چ درم و دینار پائے نے تے زبان تو فرماندے نے ما ذرا عثمان ما مل بادا حاصل یوم، فرمایا عثمان آج دے بعد تو کوئی عمل نہ کرے، کوئی نیکی نہ کرے، عثمان تو پھر بھی جنتی ہے۔ 7 وارا میرے نبی نے ایک کوئی مجلس اندر عثمان نو جنتی بشارت سنا دیتی ہے۔ عثمان نے رب دی راہ تے قربان کیتا، اپنا مال خرچ کیتا، سبحان اللہ سبحان اللہ، اور جگاں دے پیر رب دے حبیب جناب محمد، پڑھ لو صلی اللہ، میری تواڈی اماں جان مومناں دی ماں سیدہ عائشہ صدیقہ زاکیہ مزکیہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا جڑیاں نے حضرت امیر المومنین امیر معاویہ رضی اللہ تعالی نے 80,000 دینار یا درہم شام چوں مدینے اما عائشہ دی خدمت جب پیش کیتے نے۔ رمضان المبارک دا مہینہ تے اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دن سارا لگا کے نا شروع ہو گئیاں نے مال پیک کر کے درم و دینار تھیلیاں چ پا کے ونڈن لگ پئیاں نے، تقسیم کر دیاں جا رہیاں نے۔ شام ہو گئی، 80,000 دینار سارے اللہ دے راہ چ خرچ کر دیتے نے۔ افطار دا وقت قریب ہے، خادمہ کہن لگی ماں جی تھوڑے جے پیسے دیو ہمیں باروں افطاری دا سامان لے آواں۔ فرماندیاں نے بیٹا اے تے تساں مینوں پہلوں دسنا سی، مینوں تے یاد ہی نہیں رہا، میں تے جننے پیسے سن سارے اللہ دی راہ چ تقسیم کر دیتے نے، میں تے یاد ہی نہیں رہا، میں تے رکھے ہی کوئی نہیں، میں تے سارے ہی ونڈ دیتے نے۔ تے بیٹا میں پانی پی کے کھجوراں کھا کے گزارا کر لواں گے، اینا 80,000 درہماں دے مدینے دے ماڑے لوگ دے ادا حقدار سن۔ ہے جے میری تواڈی اماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے آئیے ذرا سن دے جانا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال فرماندے نے
جڑے بندے میرے رستے اندر مال خرچ کرتے نے رب انہاں دیاں خوبیاں تے صفتاں بیان کر رہے ہیں. آؤ ذرا سن دے جانا. اللہ فرماندے نے والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاۃ وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ أُولَئِكَ لَهُمْ عُقْبَى الدَّارِ جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام علیکم سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار. فرمایا او لوگ والذین صبروا ابتغاء وجہ ربہم جڑے مشکلات تکلیفاں آ جان تے اللہ دی رضا واسطے صبر کر لیندے نے. مال چ گھاٹا پہ جائے جان چ گھاٹا پہ جائے بیماری آ جائے دکھ آ جائے کوئی مصیبت آ جائے کوئی پریشانی بن جائے اللہ کو جی واپس لے لے کسی طرح دی ازمائش آ جائے تے کی کردے نے صبروا ابتغاء وجہ ربہم اپنے رب دی رضا واسطے صبر کر دیندے نے جزا فضا نہیں کر دے. اگے فرمایا وَأَقَامُوا الصَّلَاةَ نمازاں قائم کر دینے وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً جو مال اساں دتا ہے اون دے وچوں پوشیدہ طور دے تے ظاہری طور دے خرچ بھی کر دینے اللہ دے راج بھی دیندے نے تے برائی دا بدلہ اے اچھائی دیندے وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ أُولَئِكَ لَهُمْ عُقْبَى الدَّارِ. فرمایا عقبہ دا گھر آخرت دا گھر جنت رب دا آخرت دی کامیابی اللہ پاک نے انہاں دا مقدر بنا دیتی ہے. سبحان اللہ. میرے آقا جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک یار بیان کر دینے فرماندے نے میں ایک باغ دے وچوں دی گزریا ایک کالج رنگ دا سیاہ فام غلام بیٹھا کھانا کھان لگا کھانا شروع کرن لگا تے میں پوچھیا نا اینو ویکھیا منظر تکیا پہلوں تے انہیں کھانا شروع کیتا تے سامنے آ کے ایک کتا بہ گیا ایک لقمہ آپ کھاندا ایک توڑ کے انہوں سٹ دیندا ایک لقمہ آپ کھاندا دوجا توڑ کے وہ دے اگے سٹ دیندا تے میں منظر ویندا رہیا میں قریب چلا گیا او پایا تو کون ہے کہندا جی فلانے دا نوکراں غلام مزدوراں تانوں پتہ ہے نوکر ملازم نو منی تولی ناپی روٹی دتی جاندی ہے 2 مل گئیاں 3 مل گئیاں میں پوچھیا کم کوتا یومن ایک دن جتے نو کنیاں روٹیاں ایک ٹائم دیاں مل دیاں نے کہن لگا 2 روٹیاں مل دیاں نے اندے نے تو آو بھی کھا دیئے تے ادھی نال نو کتے نو کھلا دیتی ہے گل کے جواب دیتا کہن لگا یار میں کھا رہا سا تے اللہ دی بھوکی مخلوق میرے سامنے بیٹھی سی تے میرا دل نہیں سی کیتا کہ رب دی بھوکی مخلوق میرے منہ ول ویکھے تے میں پیٹ بھر کے روٹی کھا لاں میں رب نو کی جواب دینا حضرات آئی لوگ نے جنہ دے بارے قرآن آندا ہے الذین ينفقون اموالهم اے او لوگ نے جڑے اپنے
اپنے مال خرچ کرتے نے اللہ دے راہ دے اندر۔ حضرات رمضان دا مہینہ ہے، اللہ نے اگر مال دیتا ہے تے او دے جو زکات دینا رب نے تیری ذمہ داری بنائی ہے۔ اسلام دے بنیادی ارکان چو ایک رکن زکات ہے تے جننے بھی نبی آئے نے سارے نبی نمازاں بھی پڑھتے رہے تے بولو زکاتاں بھی ادا کردے رہے۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِیل، پھر آکھو تھکے تھکے سبحان اللہ، بولن مینڈیاں تے تھکن تسیں ڈے ہو۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِیل إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا كَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا۔ فرمایا ساڈا نبی اسماعیل وعدیاں دا بڑا ہی پکا سی۔ بولو وعدیاں دا ادھی وعدہ کرنے مولوی جی 1000 2000 5000 مولوی صاحب نو نا لکھوا دیتا دے بعد السلام علیکم انتظامیہ دے قابو نہ آئے۔ اسماعیل نبی وعدیاں دا پکا سی۔ بولو وعدیاں دا بول دے نہیں جے ہونے وعدیاں دا پکا سی۔ اللہ سانو بھی پکا بنا دے، اللہ سانو بھی وعدیاں دا پابند بنا دے۔ تے اسماعیل اور کی کردا سی یامر اہلہ بالصلاۃ والزکاۃ، اپنے گھر والیاں نو نماز دا تے زکات دا حکم دیا کردا سی۔ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا، اپنے رب دا بڑا ہی پسندیدہ انسان سی ساڈا اسماعیل۔ حضرات اب دنیا دا مال اللہ پاک نے تینوں عطا فرمایا ہے تے پھر انہوں رب دے راہ وچ خرچ کر کے اپنی جنت کمال ہے۔ حضرت عثمان نو اللہ نے مال دیتا، عثمان نے اس مال دے بدلے جنت دا سودا کر لیا۔ عبد الرحمن ابن عوف نو اللہ نے مال دیتا، ابن عوف نے دے کے تے رب نال جنت دا سودا کر لیا۔ بڑے بڑے صحابہ نے مال دے کے جان دے کے اللہ نال جنت دا سودا کر لیا۔ میاں جیڑے جوڑ گئے نے وہ بھی چھوڑ گئے نے تے جیڑے دے گئے نے وہ اپنی آخرت بنا گئے نے۔ جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ تیرے کھان والے ہور تینوں قبر وچ پانے۔ کدے کسے نہیں آکھیا پیسے بڑے چھڑ گیا اے دے کفن نو جیباں لا کے پیسے جیباں چ پا دیو کتے قبر چ کم آن گے۔ نہ سونیا تیرے انہاں اگلے کپڑے بھی اتار لینے نے۔ لوگ انج کر کے نہ جناب جیباں چیک کر دینے جیباں ویندے نے۔ اگلے دن میرے ایک چاچا فوت ہوئے نے، اللہ قبر تے رحمتاں دا نزول فرما دے۔ فوت ہوئے نہ دے ایک بیٹا انہاں دا تے بڑا ہی فرما بردار اپنے باپ دا، بڑا ہی تابعدار ہے تے اللہ نے بڑیاں رحمتاں تے بڑے کاروبار تے بڑیاں برکتاں دتیاں نے۔ بیٹا جوان بڑا جوان قد کاڑ سونا اچا لمما تے باپ فوت ہو گیا نا تے اسی اپنے چاچا نو غسل دین واسطے سارے پرا کھڑے ہاں تے ایک میرے پرا نے چاچے دے پتر نے انجنا انہاں دی جیب چوں بیمار سن عرصہ دراز تو ہاسپٹل سن، لیکن پتر نے جیب پیو بیمار دی پیسیاں نال بھری ہے۔ اللہ گواہ ممبر تے کھڑے ہاں انج پرا میرے نے پیسے کڈ کے نا انج اس ویر نو پھڑائے، لو بھائی جانا چاچا جی دے پیسے نے۔ اینے سارے پیسے انہیں جیب وچ پائے نے۔
پھڑ لینے تے اکھاں جانسو جاری ہو گئے رون لگ پیا تے نال آندا ابا انہاں پیسیاں نو میں کی کرنا ہے ابا ہن کیڑا جڑا مینوں ڈانٹے گا کیڑا جڑا میرے تے ہن سختیاں کرے گا حضرات ماپیاں نال پیار کریا کر شفقت کریا کر خرچ کریا کر انہاں تے اور بڈھے ماں پیو دیاں جیباں بھر کے رکھیا کر رب ذوالجلال دی قسمیں انہاں دیاں جیباں تو بھریں گا رب تیریاں جیباں خالی نہیں ہون دے گا باپ دا خدمت گزار جیڑا ہوندا ہے جیڑا ماپیاں دیاں جیباں بھرن والا او سونیا گن گن کے نہ دیا کرنا آکھیا کر خا بابا تیرے کیڑے خرچے نے تو کی کرنا ہے پیسیاں نو او میاں تنخواہ مل دیا کاروبار چو پیسے اوندے آتے خزانچی باپ نو بنا دے باپ نو خزانہ پھڑا دے او دے کولو منگیا کر بچیاں دی طرح منگیا کر مالک ارض و سما دی عزت دی قسمیں اللہ تھوڑ نہیں آن دے گا اللہ اکبر اللہ تے جمیاں جوڑی جائیں گا ماپے بھی ترسن ڈینے پہنا پراما دے بھی خرچ نہیں کردہ تے سن لینا ذرا اوہ جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ تیرے کھان والے ہور تینوں قبر وچ پان گے تیرے پہنا تے برا بہ کے کرن گے صلاح تیری بیوی دا نکاح کتے ہور دے بڑھان گے او میاں اللہ ذوالجلال والاکرام دا نظام ہے اے سارا کچھ اتھے رہ جانا ہے تے رمضان دے اندر میرے آقا بڑی سپیڈ نال بڑی تیزی نال اللہ دے رستے چ مال خرچ کر دے سی نبی پاک نے فرمایا بندہ آندا سارا ہی مال میرا ہے او بھی میرا ہے بھی میرا حالاں تین طرح دا مال ہے فرمایا جڑا انہیں پہن لیا تے پرانا کر لیا کھا لیا ہضم کر لیا تے جیڑا دے کے تے آخرت واسطے ذخیرہ کر لیا اے باقی دو طرح دا مال دنیا چ رہ گیا تے جیڑا اللہ دے راہ چ خرچ کیتا ہے او اے دی آخرت ہے او اصل دا خزانہ ہے او اندے کم آنا ہے تے جیڑا باقی ہے فرمایا او وارثاں واسطے رہ جانا ہے انہیں حلال کمایا حرام کمایا قبر وچ جواب انہیں دینا ہے تے عیش پچھو دجیاں نے کرنی ہے ایش وارثاں نے کرنی ہے قبر جواب تو دینا ہے قبر نو اڑی کان روز رہندیاں نے تیریاں قبر نو اڑی کان روز رہندیاں نے تیریاں موت کار تیرے روز مار دیے پھیریاں اپنا بھروسہ نہیں ہو تیرا کڑی پل دا کرنا ایمان بڑا دس کیڑی گل دا تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں قبر نو اڑی کان روز مان کانو کرنا ہے مان کانو کرنا ہے حسن تے جوانی دا زندگی ہے تیری جمیں بلبلائے پانی دا ختم کر جانا تینوں موت دیاں نیریاں ختم کر جانا تینوں موت دیاں نیریاں قبر نو اڑے کان روز کلا ایتھے آیا اے تے کلے تو جانا اے تیاں پتاں تیرے آئے کم تیرے ہونا نہیں جنہ لئی تو کریں دن رات ہیرا پھیریاں جنہ لئی تو دن رات
کریں غیرہ پھیریاں قبر نوڑے کا روز رہندیاں نے تیریاں موت کار تیرے روز اللہ ذوالجلال فرماندے نے وانفقوا مما رزقناکم من قبلی ان یاتی احدکم الموت فیقول رب لولا اخرتنی الى اجل قریب فاصدق واکم من الصالحین۔ حضرات نبی پاک علیہ السلام دی اس سنت بھی کہ رمضان اندر مال خرچ کرنا، اللہ عمل دی توفیق نصیب فرمائے، اللہ میری تہاڈی دنیا آخرت بہتر بنائے، فوت شدگان دی اللہ مغفرت فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔